قبولیت دی مور لگ گئی میں تو انو سارے انو مبارک دے ساں خصوصاً لکھویرہ برادری نو حسین دی اممہ کو خیرات مل گئی ہے اور جو منگڑا نے مانگڑا ہوئے اتھرو جدائیاں وین سمجھ لو حسین دی اممہ راضی ہو گئی ہے پاک بطول دی بارگاہ وچوں خیرات مل گئی ہے اور دعاواں سامنے رکھو بازار کیڑا بازار پڑا کتنے بازار پڑا میں بازار جو اکھی نال ڈٹھے نے گلیاں ڈٹھیاں نے ایک ادھا بازار تے ہے کوئی نہ 144 بازار 208 دیاں بھیڑا ودیاں دین بچیں دیاں اللہ اکبر و پاک پردہ دار بی بیاں جنہ دے پردے عرشہ تو آئے نے جنہ ادھی رات ویلے نانے محمد روزے تے جانا ہوئے حضرت غازی عباس دراز فرمائے جتنے احباب جتنا سفر کر کے اللہ کسی نو دھیاں دا دکھ نہ دے اللہ سب تے رحم و کرم فرمائے دعاواں سامنے رکھیا جے فدائی صاحب کہنا کی چاریاں شرم دے شہر دی شہزادی اے یقین ہو گیا ہے بابا حیدر شاہ گیلانی راضی ہو گئے نے میں مرادہ پیاں جو منگڑا نے اڑ کجوسی نہ کرے آئے شرم دے شہر دی شہزادی بے شرم دے شہر چا گئی لانے لگی مجھے چوٹ مہارے نو بیمار دی کمر نوا حضرت امام زین العابدین علیہ السلام ایک بابے دے کل گزرے بابے موڈے تے ہاتھ رکھے آندائے بچائیں عمر تھوڑی ایوال چٹے ہو گئے عمر تھوڑی ای کمر جھوک گئی ای عمر تھوڑی ای بٹھڑا ہو گئی اے دی وجہ کی ہے اے دی وجہ دسیں لگا پہلے بات اگلی زین چرکھوں لگی تمہاری کو بیمار دی کمر نوا گئی بزرگ جوان اکھی وستیاں پیانے قبولیت دیا گھڑیاں نے بات پلے پالو دل تے ہاتھ رکھ کے سنے آجے کہنا کی چارے ہاتھ بن لواں پہلے معافی مانگ لواں جے تکلیف سے آدھا ہوئے رنگ بدلا گئی میں تابعدار میں دلا دینا ہوں اگلی بات بھی شاید چھڑ دے وائی تھئی تمام چکرا اے ڈٹھی ماں ٹر دی بغیر تاوچ تئی داڑی رنگ بدلا گئی سید رو رو کی آدھائے اے رت نہیں رکھنی زندگی ساری یا غیرت جگر نو بھائی کیا بات ہے تواڈی کیا بات ہے ملکہ چھڑے نے بازار شام جس بازار جاوے کافلہ لوگ پتھر مارے آگ سکتے جن دیر تھی جو آوے سکتے اور کچھ نہ گرم پانی ساٹتے ہیں اے بھی نہ ہوئے تو بکواس کر کے آکھر اچھی اچھی باغی آگئے باغی آگئے باغی آگئے باغی آگئے ایک بازار چھے کافلہ پہنچے نا عورتیں چڑھی ہوئی چھتاں تھے لفظ میرے انتہائی آخری 1.5 to 2 منٹ اس بات تمام ٹھیک ہے نا بھائی عورتیں چھتاں تھے بیٹھی ہیں بڑا رش بازار چھے کسی پتھر نہیں مارے میں کوئی نہیں تو انہوں اکھنا میرے لوگ کسی پتھر نہیں مارے کسی وٹا نہیں مارے کسی آگے نہیں سکتی کسی کوئی لفظ نہیں غلط بولے بنت علی نے فرما سجاد بیٹا جی پھوپھی اممہ فرما اس بازار لوگ وستے کوئی نہیں اللہ اکبر پھوپھی اممہ وستے پھر پچھلے بازار ہیں تو لوگاں بڑا ساڑھا استقبال کیتا ہے محمد دیاں دھیاں دا
میرے کو نہ مڑ گل کھلواؤ سن سمجھتے لئی نے میں کہ پڑھ گیا بطول دیاں دھیاں دا بڑا احترام کیتا نے حسین دیاں بہناں دا بڑا استقبال کیتا نے پتھر مارے نے اگ سٹی نے گرم پانی مندہ چنگا بولے نے اس بازار کچھ بھی نہیں ہویا جے سن کے برداشت کر سکتے نے تے گیلانی دے قدمہ چ لفظ آکھاں حضرت امام زین العابدین علیہ السلام فرمایا اماں اے بازار عیسائیاں دا ہے کہیں سنیا تے کدے سر تو گزر گئی سبحان اللہ او میرے نانے محمد دی امت آئیو مسلمان آنے پتھر مار دے وہ مسلمان نانے محمد دا کلمہ پڑھنا ہے عیسائی میں غیر مسلم پھوپھی بطریے دی آپس اچ گل ہوئے پئی اس مکان دے تھلے کھڑے ہیں اتے عورتاں بیٹھیاں انہاں عورتاں دے کول ایک ضعیف العمر عورت بڈھڑی مائی تھلوں چڑھی اتے سوٹی دی ٹیک تے انہاں عورتاں نو جھڑکیاں دی حیا کرو تھلے اتر جاؤ انہاں کہ ماں سارے لوگ قیدیاں دا تماشا ویندے پے نسی بھی ویندے پے ہیں انہاں تے پتھر بھی مارے نسی پتھر نہیں مارے بھی قیدیاں نو کیا مارنا ہے مسافر ہے نہیں قیدیاں تے اسی ویندے پے او سا کیا حیا کرو میں ہن حجرہ عبادت وچ بیٹھی آئی حضرت مریم دے روون دی آواز آئی ہے رو رو کے آندی پئی ہے او تو انہاں دے نانے دی امت آئی تسی تے حیا کرو بطور دی گندی سبحان اللہ تھلے اتر جاؤ پاک بطول دیاں بیٹیاں محمد دیاں بیٹیاں میں صرف لفظ کا آکھ جانا بذاتل نہیں جاؤں گا حاجی محمد حنیف صاحب اللہ تو پیار قبول فرمائے عیسائی عورتاں مکان دی چھتاں تو پھر چادراں تھلے سٹیں مول پہ گیا میری گال مول پہ گیا واہ بھائی واہ اعلامی راضی ہو گیا او جی اچھی اچھی آوازاں آنے لگ پیا بطول دیاں بیٹیاں محمد دیاں بیٹیاں عیسائی عورتوں تھلے اتر گیا انہیں اعلان کیتا خبردار کوئی مرد بازار چ نہ رہے نکل جاؤ بازار کسی نئی جگہ مل دی نکلن دی دیوار نال متھا لا لوے اکھاں دے ہاتھ رکھ لوے اکھاں بند کر لو